میری ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنوں ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم سورت سیرت دا نہیں جواب کوئی تے سونا بن کے لا جواب آیا سونا حسن جمال کمال والا لے کے خوبیاں بے حساب آیا بڑا خوش نصیب ہے او بندہ جنوں نبی کریم دا خواب آیا اقبال زمین نو باغ لگے جتے سونا پیغمبر انقلاب آیا چند جدوں بھی چمکدا فلک اتے مینوں لگدا نبی دی تلی ورگا او دے شہر مبارک دا ہر پتھر مینوں لگدا سونے دی ڈلی ورگا او دا ہر ایک یار مینوں انج لگے جویں پھل گلاب تے کلی ورگا اس سارے جہان اندر کوئی سونا نہیں میرے نبی ورگا اللہ مالک الملک ذوالجلال والاکرام دی جنی بھی حمد اور تعریف بیان کیتی جائے تھوڑی پوری کائنات دا خالق مالک رازق اور قابض اللہ وحدہ لا شریک دی ذات
بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء، امام کائنات، سید الانبیاء، محبوب کائنات، صدر کائنات، رحمت کائنات، فخر کائنات، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے رحمت و بخشش دی دعا صحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، بزرگان دین واسطے معزز سامعین حضرات، ادھی رات دا وقت ہو چکے ہیں، نماز عشاء تو تسی ماشاءاللہ تشریف فرماؤ۔ الحمدللہ اج دا اے عظیم الشان محفل ذکر حبیب کبریا صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس اور پاکیزہ عنوان تے انعقاد پذیر پروگرام اللہ دے فضل و رحمت نال، اللہ دی توفیق نال کامیاب ہے۔ تسی جننے احباب بھی اس پاکیزہ بابرکت روحانی محفل اندر تشریف لے آئے ہو، اللہ پاک تواڈے ساریاں دی اس نیک حاضری نو ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے۔ اور جتنے بھی علماء کرام نے، نعت خواں حضرات نے اس پاکیزہ محفل دے اندر شرکت کیتی، اور جس انداز نال بھی جس بھائی نے حصہ پایا، اللہ پاک سب دیاں نیک کاوشاں کوشاں محنتاں قبول فرما کے ساڈے سارے دے واسطے ہدایت دا سبب اور ذریعہ نجات بنائے۔ حضرات، میں بغیر کسی تمہید دے اپنی گفتگو دا آغاز چاہنا، زیادہ دیر تک تہاڈی آزمائش اور تہاڈا امتحان نہیں، چند منٹاں دی گفتگو ہے، پھر اللہ دی توفیق نال دعا کرنے ہاں، بڑی محبت نال اور بڑی توجہ نال اور پوری دل لگی نال قرآن و سنت دیا باتاں سماعت فرماؤ۔ حضرات، پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت، آپ دی صورت اور آپ دا شان اور مقام سمجھن واسطے میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو 24 گھنٹے ہر وقت یہ کوئی فکر رہندی سی، یہ کوئی سوچ رہندی سی، یا اللہ کسے نہ کسے طریقے نال تیرے بندے جنت دے حقدار بن جان، جہنم دی اگ کولو اور دوزخ دی مار کولو تیرے بندے بچ جان۔ پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے یہ کوئی ہرس، یہ کوئی طمع، یہ کوئی لالچ، یہ کوئی محنت اور کوشش کرتے رہنے، یا اللہ ساری دنیا دے یہودی جنتی بن جان، ساری دنیا دے عیسائی جنتی بن جان، ساری دنیا دے ہندو تے سکھ جنتی بن جان۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سوچ کتنی پاکیزہ ہے، آپ دے اخلاقیات، آپ دے عادات و اطوار اور آپ دی پاکیزہ سیرت کتنی عظیم ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام قطعی طور تے اے بات پسند نہیں کر دے، ساڈے نبی صلی اللہ علیہ وسلم قطعی طور تے اے بات برداشت نہیں فرما دے کہ دنیا کائنات دا کوئی ایک بندہ بھی جہنم دے اندر چلا جائے۔ لیکن میرے عزیزوں، محبوب دی دلی خواہش ہے، میرے پیغمبر دی دلی تمنا ہے، سونے محبوب دی اے دلی آرزو ہے کہ ساری دی ساری دنیا جہنم کولوں بچ جائے، اللہ دی رحمت اور رب دی جنت دی وارث تے حقدار بن جائے۔ ساڈے محبوب دی سوچ کنی پاکیزہ ہے، ساڈے پیغمبر دی فکر کتنی پاکیزہ ہے۔ یا اللہ اس علماء امت نو بھی یہی سوچ تے فکر نصیب کر دے۔ اسی لوگاں نو، مومنہ مسلماناں نو، کلمہ پڑھن والیاں نو اور جڑے کلمے تو اسلام تو دین تو دور نے، انہاں نو کسے نہ کسے طریقے نال حکمت عملی نال قرآن و سنت دے دین اسلام دے قریب لائیے اور لوگاں نو جنتی بنائیے، تیری رحمت دے حقدار بنائیے۔ یا اللہ اس امت دے علماء دے دل وچ بھی ایہو جی سوچ، ایہو جی فکر، اللہ ایہو جی چاہت، ایہو جی تڑپ،
ਇਹੋ जी लगन पैदा कर दे। सुनो जरा तवज्जो नाल, अल्लाह पाक ने इसे बात का जिक्र कुरान पाक अंदर फरमाया। अल्लाह सुब्हानहू व तआला दा कुरान मेरे और तुहाडे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी पाकीज़ा फिक्र, आप दी सोच, आप दी हिरस, आप दी तमन्ना ते आरज़ू दा जिक्र अल्लाह दा कुरान बई अल्फाज बयान कर रहा है। फरमाया लोगों दुनिया वालियो, लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीन हरीसुन अलैकुम बिल मुमिनीन बिल मुमिनीना रऊफुर रहीम। जेड़े पढ़े लिखे अहबाब हो, किसी ने मैट्रिक किया, किसी ने एफए, किसी ने बीए ते एमए, कोई अफीसर ते टीचर, बड़े बड़े पढ़े लिखे ग्रेजुएट किस्म दे लोग मेरे अजीजों इस मुआशरे दे अंदर। लेकिन मैं सारे सामीन ते हाज़रीन ये दावत देना चाहना, लोगों मेरे महबूब दी पाकीज़ा सीरत पढ़ो, मेरे पैगंबर दी पाकीज़ा जिंदगी पढ़ो, अल्लाह दे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी अल्लाहु अकबर सीरत व किरदार और आप दी हयाते मुबारका नु किताबो सुन्नत दे अंदर, सीरत दियां किताबां दे अंदर देखो। अल्लाहु अकबर मेरे पैगंबर किन्नियां मेहनतां कीतियां, किन्नियां कोशिशां कीतियां। अल्लाह दे पैगंबर ने दौड़ा लाइया होइयां ने, एक एक बंदे नु पकड़ के अल्लाह दे रसूल अलैहिस्सलाम दीन इस्लाम दी दावत दे रहे ने, अल्लाह दी तौहीद दा पैगाम दे रहे ने। दरवाजे दरवाजे ते जाके, गलियां दे अंदर, बाजारां दे अंदर, चौकां दे अंदर, चौरस्तियां दे अंदर, बैठकां ते डेरियां ते जाके, ओए मेले ते मंडियां दे अंदर जाके, जिथे भी किते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नो 2 4 5 10 बंदे खड़े बैठे नजर आए। मेरे प्यारे महबूब तशरीफ ले गए। आका अलैहिस्सलाम ने जाके इस्लाम पेश किया, दीन हनीफ पेश किया, अपनी नबूवत और रिसालत पेश की, अल्लाह दी तौहीद पेश की। जिथे भी बंदियां दा लोगां दा मजमा नजर आया, मेरे पैगंबर तशरीफ ले गए, इस्लाम ते कलमे दी दावत पेश की है। सोने महबूब दी मेहनत दे कोशिश दे गौर फरमाओ। असी मौलवी की समझने आ, 8वें दिन जुमा पढ़ा लिया, तबलीग दा हक अदा हो गया है, या किसी जलसे ते जाके, किसी महफिल दे अंदर जाके प्रोग्राम अटेंड कर लिया, बयान कर लिया, तकरीर कर ली, नात खानी कर ली, बस साड़ी जिंदगी दा मकसद पूरा हो गया। और सोने जिस पैगंबर दा कलमा पढ़ना है, उस महबूब दी सीरत वेख लै, अपने नबी दियां मेहनतां ते काविशां वेख लै। एक एक बंदे नू पकड़ के आका दीन दी दावत दे रहे ने। एक एक बंदे दे पीछे मेरे पैगंबर ने किन्नियां मेहनतां कीतियां ने। अल्लाह अकबर दुकानां ते जाके, डेरियां ते जाके, महफिलां ते मजलिसां दे अंदर जाके, हत्ता के मेलियां ते मंडियां दे अंदर जाके मेरे पैगंबर इस्लाम दी दावत पेश कर रहे ने। या अल्लाह किसे ना किसे तरीके नाल तेरे बंदे जहन्नम दी अग कोलों बच जान, तेरी रहमत दे हकदार बन जान, अल्लाह तेरी जन्नत दे वारिस बन जान। वा सुभान अल्लाह। हरीसुन अलैकुम बिल मुमिनीन बिल मुमिनीना रऊफुर रहीम। अल्लाह दे पैगंबर कती तौर ते पसंद नहीं करते कि मेरी उम्मत दा एक बंदा भी जहन्नम अंदर चला जाए। लोगों ये कुछ जुबानी कलामी गल्ला नहीं, आओ अल्लाह दे कुरान दियां बातां सुनो। बुखारी शरीफ दे अंदर हदीस मौजूद है, मुस्लिम शरीफ दे अंदर हदीस मौजूद है, हदीस पाक दियां मोतबर किताबा। अल्लाह अकबर कबीरा। मैं हवाला अर्ज कीता सही मुस्लिम दे सही बुखारी दा। अल्लाह दे पैगंबर
پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن بیٹھیاں قرآن پاک دیاں دو آیتاں تلاوت کیتیاں نے، بڑی توجہ نال اپنے محبوب دیاں گلاں سنو، اپنے نبی دی اپنے پیغمبر دی حدیث نو سماعت فرماؤ۔ ادھر توجہ کرو دوستو، میرے پیغمبر نے سورۃ ابراہیم دی تلاوت کیتی، سورہ ابراہیم دی ایک آیت مقدسہ پہ پڑھ دینے، اللہ دے رسول تلاوت فرما رہے نے، ربی آئین ربی انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ قرآن سن کے تڑپیا کرو، قرآن دی تلاوت سن کے جذبے نال محبت نال سبحان اللہ دا جملہ بلند کریا کرو۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے سورہ ابراہیم دی ایک آیت مقدسہ پڑھی ہے اور سورۃ المائدہ دیاں آخری آیات وچوں ایک آیت کریمہ پڑھی ہے 7ویں سپارے دی۔ آقا فرماندے نے ان تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ ادا معنی کیے، ادا مطلب کیے، یا اللہ حضرت ابراہیم علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی امت اور اپنی قوم دا معاملہ تیرے سپرد کر دیتا ہے، تیرے حوالے کر دیتا ہے، بھاویں انہاں نو عذاب دیں تے بھاویں انہاں نو معاف کر دیں، لیکن میں صدقے جاواں قرآن دیاں دو آیتاں پڑھیاں نے، حدیث پاک دے الفاظ نے، فرفع یدیہ، اللہ دے پیارے محبوب اسلام نے اپنے ہاتھ مبارک اٹھا لینے، اللہ دے پیغمبر نے ہاتھ چکے نے، فقال اللہم امتی اللہم امتی، اللہ میری امت دا کی بنے گا، اللہ میری امت دا کی بنے گا، وبکا اپنی زبان تو امتی امتی فرما رہے نے، اپنی اکھاں دے وچوں اللہ دے پیغمبر آنسو بہا رہے نے، امتیو اپنی وفا ویکھ لو، اپنی محبت ویکھ لو، اللہ اکبر کبیرہ۔ آقا اپنی امت نو یاد کر کے اللہ دے سامنے روئی جا رہے نے، امتی امتی فرمائی جا رہے نے، اللہ میری امت دا کی بنے گا، اللہ میری امت دا کی بنے گا۔ حدیث پاک دی الفاظ نے، نالے امتی امتی کہہ رہے نے، نالے اپنی اکھاں دے وچوں مقدس آنسو بہا رہے نے، آنسواں دی چڑی لگی ہوئی ہے۔ ویکھ لو ساڈے پیغمبر امت دی خاطر مارا برداشت کرنے والے، امت دی خاطر ارے کافراں تے مشرکاں کولو بد کلامیاں تے بد زبانیاں بھی سن رہے نے، اللہ اکبر، امت دی خاطر میرے پیغمبر نے کنے کنے دکھ برداشت کیتے نے، اج اللہ دے سامنے ہاتھ اٹھا کے رو رہے نے، لیکن امت بڑی عجیب ہے، امت دے کام بڑے عجیب نے، امت نو نبی دی تعلیم چنگی نہیں لگدی، امت نو نبی دیاں سنتاں چنگیاں نہیں لگدیاں، امت نو پیغمبر دا نظام زندگی چنگا نہیں لگدا۔ امتیو آقا تواڈے میرے واسطے رو رو کے اللہ دے کولوں دعاواں کر رہے نے، لیکن امت دا اے حال ویکھ لو، امت سود کھا رہی ہے، امت رشوت کھا رہی ہے، امت شراباں پی رہی ہے، ارے زنا دے اڈے جگہ جگہ تے اس امت دے اندر بہ چل دے نے۔ اللہ میری توبہ، کیڑا دنیا دا عیب ہے، کیڑی دنیا دی کمزوری ہے، او کیڑا گناہ ہے دنیا دا جو اس امت دے اندر نہیں پایا جاندا۔ اللہ معاف فرمائے، اللہ میری توبہ، لواطت اس امت دے اندر عام پائی جاندی ہے میرے عزیزو، زناکاری عیاشی بدماشی اور یعنی فحاشی عام اس امت دے اندر پائی جاندی ہے، گھر گھر دے اندر بے
کردگی موجود ہے. گھر گھر دے اندر میوزک تے موسیقی بھی چل دی ہے. گھر گھر دے اندر ڈھولکی تے چمٹے دی آواز ہے. گھر گھر دے اندر اللہ معاف فرمائے رب رسول دیاں بغاوتاں تے نافرمانیاں ہو رہیاں نے. اللہ اکبر. امتی نو چھیڑ کے ویکھ لو, امتی نو پوچھ کے ویکھ لو, آندا میرے تو بڑا نبی دا عاشق جمے ہی کوئی نہیں دا. سونیا سود کا دے واسطے کھانا ہے جے تو نبی دا عاشق ہے, رشوتاں کا دے واسطے کھانا ہے جے تینوں پیغمبر دے نال سچیاں محبتاں نے, پھر شراباں کیوں پینا ہے, زنا دے اڈیاں تے کیوں جانا ہے. اے موبائل دیاں لپیاں کنا دے اندر لائیاں نے, جو دن چڑھیا رات سون تک سارا دن گانے سندا ہے, میوزک تے موسیقی سننا ہے. کدی اے بھی گل تے سوچیا کر جے اسی انداز نال اسی طرح گانا سندیا میوزک تے موسیقی ڈھولکی تے چمٹے دی آواز اے اللہ دی نافرمانی اور معصیت دا کم کردیا ایویں جان نکل گئی تے کی بنے گا. او نعرے مار دیو, محبتاں دے اظہار کر دیو, اپنی عملی زندگی ویکھ لو. جنوں رب نے جنہ زیادہ دیتا ہے, مربیاں والا ہے, زمیناں والا ہے, تنخواہاں والا ہے, اونا زیادہ حرام خور ہے. سودی کاروبار نہیں کردا تے ایندی زندگی تنگ پریشان ہے. جنی زیادہ تنخواہ لیندا ہے اونا وڈا رشوت خور ہے. جنہ رب نے بہتا دیتا ہے انیاں بہتیاں بغاوتاں کردا ہے. مینوں یاد آیا امام ابن قیم رحمت اللہ علیہ, انہاں دی بڑی معروف کتاب ہے عدت الصابرین و ذخیرۃ الشاکرین دے اندر امام ابن قیم رحمت اللہ علیہ نے بڑا ایمان افروز واقعہ نقل کیتا. حضرت امام بکر بن عبداللہ مزنی رحمت اللہ علیہ میرے عزیزوں دیکھتے نے ایک مزدور بندے نے, ایک دیہڑی کرن والے تے پلے دار بندے نے, اپنے موڈیاں تے پار چکیا ہویا ہے, اپنی کمر تے وزن چکیا ہویا ہے, تے ایک مرتبہ کہندا ہے الحمدللہ, پھر کہندا استغفر اللہ, الحمدللہ استغفر اللہ. اے دیہڑی کرن والا, مزدوری کرن والا, موڈیاں تے پار چکیا ہویا ہے تے پڑھدا جاندا ہے الحمدللہ استغفر اللہ, الحمدللہ استغفر اللہ. امام بکر رحمت اللہ علیہ نے بڑا تعجب کیتا. اس حیرانگی دی وجہ تو حضرت امام صاحب نے اس نوجوان نو روکیا. آپ فرمان لگے بھئی قرآن پاک وچوں تینوں کوئی قرآن دی سورت یاد نہیں, سبحان اللہ بھی تے اللہ دا ذکر ہے, لا الہ الا اللہ بھی تے اللہ دا ذکر ہے, اللہ اکبر بھی تے اللہ دا ذکر ہے, اللہم صلی علی نہیں پڑھدا, لا حول ولا قوت الا باللہ نہیں پڑھدا, سبحان اللہ و بحمدہ ہی نہیں پڑھدا, سبحان اللہ العظیم و بحمدہ ہی نہیں پڑھدا, سبحان اللہ و بحمدہ ہی سبحان اللہ العظیم اے نہیں تو ذکر کردا. بس ایک کوئی گل کرنا ہے الحمدللہ استغفر اللہ. اور بھی تے بڑے اللہ دے ذکر نے, اور دعاواں نہیں پڑھدا, قرآن دی کوئی تلاوت نہیں کردا. اللہ اکبر کبیرہ. میں تیری سبحان تے بڑا متعجب ہاں, میں تیری سبحان تے بڑا حیران ہاں. اے کم تو کیوں کرنا ہے, نالے تو پار چکیا تے وزن چکیا ہویا ہے. کدی کہنا ہے الحمدللہ, کدی کہنا ہے استغفر اللہ. اے مزدور آدمی ہے. امام بکر رحمت اللہ علیہ نو جواب دین لگا, کہنے لگا حضرت صاحب گل سنیا جے, مولوی صاحب, امام صاحب میری گل سنیا جے. جدو اللہ اپنے بندیاں نو نعمتاں عطا کر دینے, جدو اللہ اپنے بندیاں نو نعمتاں عطا کر دینے, پھر بندے اللہ دیاں نعمتاں دے بدلے اندر اللہ دیاں نافرمانیاں تے اللہ دیاں بغاوتاں کر دینے. اللہ پاک نے مینوں اکھاں جیسی نعمت عطا فرمائیے, کنا جیسی نعمت عطا فرمائیے, اے زبان بھی بول دیے, بہت بڑی اللہ دی نعمت ہے. کاروبار کرن واسطے اللہ پاک نے مینوں ہاتھ پیر دتے نے, صحت تے جوانی تندرستی دتی ہے. اے رب دیاں نعمتاں نے. رب اپنے بندے نو جدوں نعمتاں دیندے نے, اسی دیکھنے ہاں اللہ دیاں نعمتاں دے بدلے اندر انسان اللہ دی نافرمانی دے کم کردا ہے, انسان
زبان اللہ دی بغاوت سرکشی تے تل جاندا ہے جدوں میں رب دیاں نعمتاں وینا سر دیاں والاں تو لے کے پیراں دیاں ناخناں تک جدوں میں اپنا تندرست وجود وینا جدوں میں اپنی صحت تے جوانی وینا اے جدوں میں رب دیاں نعمتاں تے اللہ دے انعام وینا اپنی زبان تو کہنا الحمدللہ اللہ تیرا شکر ہے تو مینوں صحت دتی ہے الحمدللہ اللہ تو جوانی دتی ہے الحمدللہ اللہ تو مینوں کسے دا محتاج نہیں کیتا ہاتھ پیر دتے نہیں کاروبار واسطے الحمدللہ میں رب دیاں نعمتاں نو یاد کر کے الحمدللہ کہنا اللہ دا شکریہ ادا کرنا وا تے جدوں میں اپنی زندگی دیاں کمزوریاں ولے وینا جدوں میں اپنے گناہاں نو یاد کرنا جدوں میں اپنے عیباں نو یاد کرنا میری زبان تو بھی ساختہ نکل جاندا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ میں اپنی کمزوریاں نو وینا تے استغفر اللہ پڑھ کے آنا اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے جدوں میں اودیاں نعمتاں وینا الحمدللہ کہہ کے او دا شکریہ ادا کرنا امام بکر رحمت اللہ علیہ دیاں اکھاں دے وچوں آنسواں دی چڑی لگی ہوئی ہے تے اپنے آپ نو مخاطب کر دے نے اپنے آپ نو کہندے نے اوے بکر تو کادا عالم ہے تو کادا مولوی ہے تو کادا امام ہے تو کادا محدث ہے تو کادا فقیہ ہے او تیرے نالوں وڈا فقیہ آ دیہڑی کرن والا تیرے نالوں وڈا فقیہ اے مزدوری کرن والا ہے اور جندی ایک گل نے تیری زندگی اندر تبدیلی پیدا کر دیتی ہے اور جندی ایک گل نے تیری زندگی اندر انقلاب پیدا کر دیتا ہے اوے مومنو مسلمانوں مسئلے بڑے سن دیو جلسے بڑے سن دیو محفلاں بڑیاں سن دیو مجلساں بڑیاں اٹینڈ کر دیو ہر 8 دنوں بعد جمعہ پڑھ دیو اینے مسئلے سن دیو اور میرے ویرو تے پائیو اپنی زندگی وال بھی ویکھو کوئی تبدیلی بھی پیدا ہوئی ہے کہ نہیں اب بول دے نہیں یار مسئلے سن دیا محفلاں تے جلسے سن دیا ساری رات گزر گئی اللہ اکبر کبیرہ اور جلسہ سن کے بھی تو سود کھاویں کی فائدہ تیریاں محفلاں سنن دا جلسہ سن کے بھی تو رشوتاں کھاویں کی فائدہ تیرے جلسے سنن دا اور میرے بھائیو مسئلے سن کے بھی اسی زناکاری بدماشی رب دی بغاوت نافرمانی دے کم کریے پھر ہزاراں تے لکھاں روپیے لا کے ایڈیاں محفلاں ایڈے پروگرام ساری رات دے جلسے مینوں دسو ایک کرن کرواون دا کوئی مطلب ہے وے اب بول دے نہیں کوئی مقصد ہے وے سینہ تان کے آکڑ دے نال ٹرنا سینہ تان کے آکڑ دے نال ٹرنا کیتا دولت دے نشے خراب تینوں تیری دولت آرام نہ لین دیندی بھلیا قبر دا سخت عذاب تینوں کوئی نماز روزے والی بھی گل پیدا کر کوئی رب رسول دا طریقہ بھی اپنایا کر سینہ تان کے آکڑ دے نال ٹرنا کیتا دولت دے نشے خراب تینوں تیری دولت آرام نہ لین دیندی بھلیا قبر دا سخت عذاب تینوں من ربو کا کہن گے مار گھردا اینا روشنیاں وچ بہن والیا اینا چاننیاں دے اندر تے جگمگ اس لائٹنگ دے اندر بیٹھن والیا کدی قبر دا ہنیرا بھی یاد کر لیا کر اوے اینا محفلاں اینا مجلساں وچ بہ کے کہہ کے لان والیا کدی قبر دا رونا دھونا بھی یاد کر لیا کر اینا سجنا بیلیاں تو بغیر تیری روٹی ہضم نہیں ہوندی کدی قبر دیاں تنہائیاں بھی یاد کر لیا کر اللہ اکبر من ربو کا کہن گے مار گردا اگو آمنا نہیں جواب تینوں من ربو کا کہن گے مار گردان
اگوں آونا نہیں جواب تینوں اوتھے روویں گا ویکھ کے عمل نامہ اوتھے روویں گا ویکھ کے عمل نامہ تینوں کسے نہیں رونا تینوں کسے نہیں رونا جے کسے رونا ہی تے تیریاں کمائیاں نو رونا ہے جے کسے رونا ہے تے تیریاں سکھاں نو رونا ہے تیری بیوی بھی تیریاں تنخواہاں نو یاد کرے گی تیریاں سکھاں نو یاد کرے گی اور تیری جمی اولاد تیریاں کمائیاں نو یاد کرے گی تیرے بہناں بھراواں تینوں نہیں رونا تینوں کون روندا ہی اللہ اکبر کبیرہ پھر روویں گا ویکھ کے عمل نامہ دینا پوے گا جدوں حساب تینوں پکے محل تے ماڑیاں والے آئے ہوئے ایک دن کھیرنا آن تقدیر تینوں تیرا مال کمایا سب رہ جانا جو مرضی بنگلے بنا لے جو مرضی کوٹھیاں پا لے جو مرضی لکھاں تے کروڑا کما کما کے لوکاں دے حق مار کے دا لا کے دھوکا تے فراڈ تے چوریاں تے ٹھگیاں مار کے بینک بیلنس جمع کر لے اگلی بات نو سن لے اللہ اکبر کبیرہ پکے محل تے ماڑیاں والے آئے ہوئے ایک دن گھیرنا آن تقدیر تینوں تیرا مال کمایا سب رہ جانا جدوں اجل دا وجیا تیر تینوں نہلا کے کفن پھر دے دیون اتھی ٹورن گے ماں پیو ویر تینوں نہلا کے کفن پھر دے دیون اتھی ٹورن گے ماں پیو ویر تینوں اج بندگی رب دی کر بندے نمازی نمازاں پڑھ کے جا رہے نے تو آکڑیا تکبر تے غرور دا پریا اپنے ڈیرے تے اوویں آکڑیا بیٹھا ہے نہ تینوں نماز دی فکر ہے نہ تینوں اللہ دے گھر جان دی کوئی سوچ ہے نہ نماز پڑھی تے نہ قرآن نو کدی ہاتھ لایا اج بندگی رب دی کر بندے دتی زندگی رب قدیر تینوں اے جے امت دا طرز عمل اے جے امت دی زندگی اے جے امت دے حالات و واقعات تے جندہ کلمہ پڑھیائی اس محبوب دی سیرت ویکھ لے میرے پیغمبر قرآن دیاں دعائیں پڑھیاں تے روئی جا رہے نے اللہم امتی اللہم امتی اللہ میری امت اللہ میری امت آسمانہ دے عرش برید بلند رب العالمین نے اپنے محبوب دی ایک کیفیت ویکھیے اللہ پاک نے اپنے نبی دی حالت ویکھی آواز ماری یا جبریل جی جب رب جلیل فاذهب الى محمد فاسألہ ما یبکیکا او جبریل جلدی کر جا زمین تے چلا جا میرے محبوب نو پوچھ گیا اور رب تے سینے دیاں چھپیاں گلاں نو جاندا ہے اللہ تے دلاں دے راز تے بھید جاندا ہے رب نو بھی پتا ہے میرے نبی کیوں روندے پے نے میرے نبی کیوں پریشان نے اللہ پاک نے حضرت جبریل نو کلے آئے جاؤ جا کے میرے محبوب نو پوچھ کے آؤ فاسألہ ما یبکیکا میرے نبی نو پوچھ کے آؤ سونیا کیڑی گل نے تانوں رلا دیتا ہے کیڑی گل نے تانوں پریشان کر دیتا ہے حضرت جبریل تشریف لے آئے نے میرے پیغمبر دے سامنے بیٹھ گئے اللہ دے رسول جی کیوں رو رہے ہو ما یبکیکا کیوں پریشان ہو کیوں افسردہ ہو اللہ دے پیارے محبوب اسلام جواب دیندے نے آپ فرماندے نے جبریل اپنی امت دا غم لے کے بیٹھا وا اپنی امت دی پریشانی لے کے بیٹھا وا حضرت ابراہیم حضرت عیسیٰ علیہ السلام نے اپنیاں امتاں دا معاملہ اللہ دے سپرد کر دیتا ہے لیکن اپنی امت دا معاملہ میں رب دے سپرد نہیں کر سکدا میں تے اپنی امت دا غم کرنا میں تے اپنی امت دا دکھ پیا وینا میں تے اپنی امت دی وجہ تو پریشان ہے حضرت جبریل نے گلاں سنیاں
اسی طرح واپس جا کے اللہ پاک نو دس دیتا ہے اللہ جی تیرا محبوب دی امت دی وجہ تو پریشان ہے, امت دا غم تے امت دا دکھ لے کے بیٹھا ہے. اللہ پاک نے پھر اونا پیرا دے حضرت جبریل نو واپس موڑ دیتا ہے. جا جا کے جبریل میرے پیغمبر نو میرا سلام بھی دے دیو, میرا پیغام بھی دے دیو. اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام انا سنرزیک فی امتک سنرزیک فی امتک. اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جتھوں تک معاملہ تہاڈی امت دا ہے, جتھوں تک امت دا تعلق ہے, اے میرے محبوب جی امت دے معاملے اندر تیرا رب تینوں راضی کر دے گا. اے بول چھڈو امتی اونچی کہہ دیو سبحان اللہ. اے خوش نصیب اپنے محبوب دی وفا ویکھو, اپنے محبوب دی ادا ویکھو, اپنے محبوب دی دعا ویکھو. میں صدقے تے قربان جاواں جنی دیر تک رب والوں یہ پیغام نہیں آیا آقا رو رہے نے, پیغمبر پریشان نے. انا سنرزیک فی امتک محبوبہ امت دے معاملے اندر میں تیرا رب تینوں راضی کر دینا. ہن حدیث پاک وچ لکھے ہے نبی پاک علیہ السلام فرماندے نے جنی دیر تک میرا ایک بھی امتی جہنم وچ میں رب نال راضی نہیں ہونا, میں رب نال راضی نہیں ہونا. آقا کدو راضی ہون گے جدو سونے دا کلمہ پڑھنے والے, آقا دی عقیدت و محبت دا دم بھرنے والے ایک بھی امتی جہنم دے اندر ہے جنی دیر تک او بھی جنت اندر نہیں جائے گا میرے محبوب نے راضی نہیں ہونا. اللہ نے وعدہ کر لیا ہے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. ویخ اپنے محبوب دیاں دعاواں, ویخ اپنے محبوب دیاں اداواں, ویخ اپنے محبوب دیاں وفاواں. کسے صحابے دے نے اللہ اکبر کبیرہ بڑی خوبصورت ترجمانی کیتی ہے. جیڑے آخ دے سی مرانگے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے. دن رات جو دید نو ترس دے سی اج انہاں وی باریاں ماریاں نے. تے جدوں خزاں وچ جدوں باغ وچ خزانے وال کھولے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے. محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے. اللہ دا قرآن سنیے فرمایا لقد رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ دا قرآن تے ایک اور مقام ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ ان اللہ يحب المتوکلین. صحیح مسلم دا حوالہ گھر سنو ایک یہودیاں دا بیٹا میرے نبی پاک دی خدمت کریا کردا, آقا دی جتیاں سیدھیاں کردا, نبی پاک نو لوٹے وچ پانی بھر کے دے دیندا, آقا دے کھبے تے سجے نبی پاک دی خدمت دی اندر ہے. یہودیاں دا بیٹا ہے, خدمتاں نبی پاک دیاں کردا پیا ہے. ایک دن غیر حاضری ہوگی, نہ آ سکیا, 2 دن نہ آ سکیا, 3 دن نہ آ سکیا. اللہ دے محبوب
सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ी बेकरारी दे नाल अपने साथी अपने सहाबियां नूं पुछदे ने, अपने जमातियां ते अपने मुक्तदियां नूं अपने नमाजियां नूं पुछदे ने। आका फरमांदे ने मेरे सहाबियो ओ जेड़ा फलाने यहूदी दा पुत्र साडी महफिल विच आके बैठदा सी, साडी मजलिस विच आके बैठदा सी, मेरियां खिदमतां करदा, मेरे खब्बे ते सज्जे रहिंदा सी, हुण मैनू एक दो तीन दिन तो नजर नहीं आ रहा। अल्लाह अकबर कबीरा। सहाबा इकराम दसदे ने अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ओ बच्चा बीमार है, ओनू ते सख्त बुखार है, इस वजह तो साडी खिदमत अंदर नहीं आ सकिया। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी महफिल बर्खास्त कीती है, अपनी मजलिस बर्खास्त कीती है। अल्लाह दे रसूल अपनी मजलिस तो फारग हो के अपने घर नहीं गए, बल्कि यहूदी दे बच्चे दी तीमारदारी करने वास्ते, यहूदियां दे बेटे दी खबरगिरी वास्ते मेरे महबूब एक इंसानी हमदर्दी दा जज्बा लेके चले गए ने। ओ वाए मुसलमाना, तेरे अखलाक नूं वेख के, तेरे किरदार ते तेरी जिंदगी नूं वेख के हैरत हुंदी है, परेशानी भी हुंदी है। तू सक्के बाप दी खबर नहीं हो लैंदा, तू जम्मण वाली अम्मा दी कदी तीमारदारी नहीं कीती। ओ सक्का भरा तेरा बीमार है, 1 साल गुजर गया है, तेनू पता ही नहीं ओ जिउंदा के फौत हो गया है। अल्लाह अकबर कबीरा। दीवारां सांझियां ने, मकान सांझे ने, हवेलियां कठियां ने, तू चाचियां बाबियां दे नाल मरण जीवनी छड्डी फिरना है। अजीब तेरी मुसलमानी है, अजीब ही तू कलमा पढ़ी फिरना है। ओ जिंदा कलमा पढ़िया ही ओदा किरदार वेख लै, जिदा कलमा पढ़िया ही ओदी सीरत ते ओदा अखलाक वेख लै। ना कोई खूनी रिश्ता है, ना कोई बरादरी दा रिश्ता है, ना कोई मजहबी रिश्ता है, ना कोई दीनी रिश्ता है। एक इंसानी हमदर्दी दे तहत अल्लाह दे रसूल यहूदियां दे घर पै जांदे ने। कोई रिश्तेदारी नहीं, कोई तल्लक वास्ता नहीं, एक यहूदियां दे घर गए ने इंसानी हमदर्दी दा जज्बा लैके, तीमारदारी करने वास्ते, खबरगिरी करने वास्ते। मैनू याद आया जग्गां दे पीर रहमतुल्लिल आलमीन फरमांदे ने, जेड़ा मुसलमान किसी बीमार नो सुबह सवेरे पूछण वास्ते जांदा है, किसी बीमार दा पता लैण वास्ते जांदा है, जग्गां दे पीर फरमांदे ने सवेर तो लैके शामा तक इस बंदे वास्ते अल्लाह पाक दे 70,000 नूरी फरिश्ते बख्शिश ते रहमत दियां दुआवां करदे रहिंदे ने। और बुजुर्गों को दुआवां लैण वास्ते पता नहीं दुनिया किथे किथे जांदी ते की करदी है। अपने मौलवी को दुआ करवानी होवे ते की कुछ करना पैंदा है। हाँ जी, पूरे महीने की तनख्वाह खर्च करोगे तो असीं तुहाडे वास्ते दुआ करनी है। कोई इवें गल है कि नहीं? मौलवी को दुआ लैण वास्ते ओदी दावत पकाओगे, ओदा सूट बनाओगे, ओदे वास्ते कई चीज़ां, कई लवाजमात, कई तरह के बंदोबस्त करने पैंदे ने। और सोहणियो, अल्लाह दे बुजुर्ग फरिश्तियां दी दुआवां मुफ्ती और रब दे फरिश्ते जिन्ना कदी अख झपकन दे बराबर भी रब दी नाफरमानी नहीं कीती। और मैं कुरान पाक विच पढ़िया 17वें सुपारी अंदर अल्लाह फरमांदे ने, मेरे फरिश्ते दुआ उस बंदे वास्ते करते ने जिंदे ते अल्लाह राजी हुंदा है। फरिश्ते दुआ उहदे वास्ते करते ने जिंदे ते अल्लाह रब दी तरफों इजाजत मिलती है, तां फरिश्ते दुआ करते ने। मैं सदके जावां इस बंदे दी शान तो, जिंदे वास्ते अल्लाह दे 70,000 नूरी फरिश्ते, अल्लाह दे बुजुर्ग फरिश्ते 70,000 दी तादाद अंदर सवेर तो लैके शाम तक, सवेर तो लैके, जे मैं बहुत भी खलूस नाल दुआ मंगा ना तो 10 मिनट की दुआ करा देंगे, 20 मिनट दुआ मांग लांगा, घंटा दुआ मांग ला, इहो कुछ ही है ना। तो जिथे रुपया भी नहीं लग्या अब बोलते नहीं, और जिथे रुपया भी नहीं लग्या सवेर तो लैके शाम तक 70,000 फरिश्ते तेरे वास्ते रहमत ते बरकत दी दुआवां करन, फिर उन्हां नूरियां दी दुआ लेनी चाहिए कि नहीं लेनी चाहिए? जेड़े बंदे दे जज्बा है वो सवेरे सूरज निकलने तो बाद नाश्ता करके रोटी खा के बीमार दा पता लैण वास्ते जाए, किसी बीमार नूं पुछण वास्ते जाए,
अब्बू नूं पुछण वास्ते जाए, अम्मी नूं पुछण वास्ते जाए, कोई चाचा ताया बीमार है, कोई रिश्तेदार बीमार है, कोई महल्लेदार, कोई हमसाया, कोई पड़ोसी, कोई पिंड दी चौथी नुक्कर ते भी बीमार है, तुसी जाके होदे हाल अहवाल पुछो। लो जी सवेर तो लैके शाम तक 70,000 फरिश्ते तुहाडे वास्ते रहमत ते बरकत दियां दुआवां करनगे। या अल्लाह सानू भी तौफीक दे। इन्नी गल ती तुसी अमल कर लिया ना, इन्नी गल ती मैं समझांगा साडे प्रोग्राम कराउण दा मकसद पूरा हो गया। अब बोलते नहीं यार, मकसद ये ना भी किसी भरा नूं कोई दीन दी गल समझ आ जाए, ਇਹੋ ਹੀ ਮਕਸਦ ਹੈ ਨਾ। ਇਹ ਜਿਹੜਾ ਜ਼ੋਰ ਲਾਣੇ ਪਏ ਆ, ਬਿਆਨ ਕਰਨੇ ਪਏ ਆ, ਖਪਣੇ ਪਏ ਆ, ਮਕਸਦ ਇਹ ਹੀ ਕਿ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਕੋਈ ਨੇਕੀ ਦਾ ਅਮਲ ਆ ਜਾਏ। ਅੱਲਾਹ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈहि ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਕਤ असर की नमाज तो बाद जेड़ा बंदा किसी बीमार का पता लैन वास्ते जाता है, उन शाम तो लैके सवेर तक 70,000 फरिश्ते दे वास्ते रहमत बख्शिश दियां दुआवां करते हैं। हिसाब ला लो मेरे बंदिओ, नेकियां दे पहाड़ बन गए, नेकियां दे अंबार लग गए। रब दे फरिश्ते इहदे वास्ते बरकत दियां दुआवां, रहमत दियां दुआवां पै करदे ने। गल सुन लो जरा तवज्जो नाल, मेरे पैगंबर दा रिश्ता भी कोई नहीं, तलक भी कोई नहीं, वास्ता भी कोई नहीं, कोई मकसद नहीं, कोई लालच नहीं, एक कोई लालच है। हरीसुन अलैकुम बिल मुमिनीन। आका यहूदियां दे घर तशरीफ ले गए ने, जाके देखिया बच्चा बीमार है, बच्चे नूं ते बड़ा बुखार है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इंज करके बच्चे दे सीने ते हाथ रखिया है, रहमत वाला हाथ रखिया है, बरकत वाला हाथ रखिया है। आका ने सीने ते हाथ रखिया। जग्गां दे पीर फरमांदे ने कुल या गुलाम कुल ला इलाहा इल्लल्लाह। ए लड़के, ए बच्चे, ए बेटे कलमा पढ़ लो ते मुसलमान बन जाओ। ओए बच्चे ने टेढ़ियां ते तिरछियां निगाहां करके इंज करके कानी दी अख करके अपने अब्बू वाल वेखिया। अब्बू जी इधर वेखो, मुहम्मद रसूलुल्लाह इस्लाम मैनू की कह रहे ने, अल्लाह दे रसूल मैनू की फरमा रहे ने। अपने बाप वल्ले वेखे है ते बाप दा दिल भी नरम हो चुका है। और यहूदी दी जुबान तो बेसाख्ता ये जुमले निकल गए ने। यहूदी अपने पुत्र नू कहन लगा अते अबल कासिम, सुभान अल्लाह, अते अबल कासिम, ऐ मेरे पुत्र जिवें तेनू अबुल कासिम कहंदे ने उवें ही कर ले। नबी पाक अलैहि सलाम ने कलमा पढ़ाया ते मुसलमान बनाया है। इधरों बच्चे दी जुबान ते कलमा आया, इधरों मलकुल मौत भी पूरी तैयारी विच बैठा होया सी। बच्चे दी रूह कब्ज कीती है। बच्चा इस दारुल फानी तो दारुल बका दी तरफ कूच कर गया है। बच्चा बहुत हो गया। नबी पाक दी अखां दे विचों खुशी दे आंसू ने। आप फरमांदे ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अनक़ज़हु मिनन नार। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी, अल्लाह तेरा शुक्र है, अल्लाह तेरा शुक्र है, अल्लाह तेरा लाख लाख शुक्र है। जहन्नम अंदर जांदे जांदे एक बच्चे नु अल्लाह तू जन्नत दा वारिस बना दिता है। ओए वेख, ओ वेख मेरे नबी दी सीरत वेख, मेरे महबूब दे अखलाक वेख, मेरे नबी दे किरदार वेख। मैं क्यों ना अकीदत मुहब्बत इजहार करदा जावा। अरे सारे नबियां दियां खूबियां, सारे नबियां दियां सिफतां एक नबी दे अंदर जमा कर दित्तियां ने। सारे नबियां दे औसाफ, सारे नबियां दे खसाइल ते फदाइल एक मुहम्मद अहमद दे अंदर अल्लाह पाक ने इकट्ठे कर दिते ने। ऐसी पकीज़ा सीरत है, ऐसी पकीज़ा, ऐसा पकीज़ा किरदार है। मुहब्बत करिया जे, प्यार करिया जे। मैं तुहाडी अकीदत इजहार करदा जावा, तुहाडे ज़ौक़ ते तुहाडे जज्बे नूं बेदार कर देवा। कौन मेरे ते तेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने अहे ऐसा ना कोई फुल्लां दा चमन वेखिया, जिवें अब्दुल्ला दा मैं चन्न वेखिया। ऐसा ना कोई फुल्लां दा चमन वेखिया, जिवें
عبداللہ دا میں چن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے سونے آندا سونے اتے سون چمکایا ہے ایویں دنیا گلا کر دی پھر دیے میرے قریب آؤ میری محبت ہے میری عقیدت ویکھو پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے سونے آندا سونے اتے سون چمکایا ہے سونے آندا سونے اتے سون چمکایا ہے انجے میں حسان دا سخن وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا ایسا نہ کوئی پھلاں دا چمن وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا گل سنو تے ایمان تازہ ہو جائے جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا ایک مرتبہ تڑپ کے اچھی کہہ دے سبحان اللہ نعرہ تکبیر عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ مقام مصطفیٰ قاری محمد اقبال صاحب قصوری پیار تے محبت دیاں باتاں نے جذبہ بیدار رکھے آجے محبت نو بیدار رکھے آجے جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا جوڑ نہیں ہو جگ وچ مکے تے مدینے دا جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا مہک دا نبی دا گل بدن وکھیا ایویں عبداللہ دا میں چن وکھیا مہک دا نبی دا گل بدن وکھیا ایویں عبداللہ دا میں چن وکھیا ایسا نہ کوئی پھلاں دا چمن وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا محبتاں کریا جے پیار کریا جے ریشم تو ملیم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں ایسی نہ ملائی کوئی مکھن وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا ایسی نہ ملائی کوئی مکھن وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا ایسا نہ کوئی پھلاں دا چمن وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا گل سنو تے ایمان تازہ ہو جائے صدقے قصوری جاوا بدر منیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے ایسا نہ قصوری جانے من وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا ایسا نہ قصوری جانے من وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا ایسا نہ کوئی پھلاں دا چمن وکھیا جیویں عبداللہ دا میں چن وکھیا واہ سبحان اللہ میرے پاک محبوب علیہ الصلوۃ والسلام دی سیرت بھی اعلیٰ صورت بھی اعلیٰ گفتار بھی اعلیٰ کردار بھی اعلیٰ اتوار بھی اعلیٰ اخلاق بھی اعلیٰ عادات بھی اعلیٰ میرے پیغمبر دا حج تے عمرہ بھی اعلیٰ نماز تے روزہ بھی اعلیٰ میرے پیغمبر دا قول تے فعل اعلیٰ اللہ اکبر کبیرہ ایک مثال پیش کرا تم پیجے میرے محبوب دی عظمت دی اللہ اکبر کبیرہ میرے سونے نبی نو اللہ نے نواں نبی بنایا نویں
सिर ते नबूवत रखी है। और नबूवत और रिसालत दी पग अल्लाह ने मेरे महबूब दे सरपाक दे सजा दी है। अल्लाह अकबर। नवा नवा वही दा आगाज होया। हजरत जिब्रील कुरान लेके आए ने, कोहे सफा ते खड़े मक्के दी पहाड़ी ते चढ़ के मेरे महबूब ने ऐलान कर दिता है। अल्लाह अकबर। अबू जाल भी बैठा है, अबू लाभ भी बैठा है, उतबा दे शैबा होरी भी बैठे ने। ओ बड़े बड़े कुफर दे खड़पैंच दे चैंपियन, बड़े बड़े कुफर दे आईजी बैठे ने, बड़े बड़े अखड़ दिमाग ते उल्टियां सीधियां गल्लां करने वाले बैठे ने। अज मेरे पैगंबर दी सारी बरादरी जमाए, अज मेरे महबूब दा सारा शरीका जमाए। ओ सारी बरादरी ते सारा शरीका बैठा है। चाचे बाबे जमा ने, अल्लाह दे रसूल ने बाजू खड़ा कीता, मक्के दी पहाड़ी ते चढ़ के ऐलान कीता, ओ मक्के वाले ओ फक़द लबिस्तु फीकुम उमरम मिन क़ब्लिही अफला ताक़िलून। ओ हाशमियों, कुरैशियों, चौधरियों, सरदारों, डेरेदारों ते नंबरदारों, तुहाडे अंदर बचपन भी गुजारिया, लड़कपन भी गुजारिया, तुहाडे बंदियां नाल रल के मैं बकरियां ते माल डंगर भी चारिया, तुहाडे नाल रल के तजारतां भी कीतियां, कारोबार भी कीते, जवानी तुहाडे अंदर गुजरी है। नबूवत तो पहले वाली सारी जिंदगी एक दिन दी गल नहीं, 2 दिन दी गल नहीं, एक हफ्ते दी बात नहीं, एक महीने दी बात नहीं, एक साल दी बात नहीं। इधर मेरे वाल वेखो, ओ बदाने दे शदाइयो, बदाने वाल ना वेखो, इधर मेरे वाल ध्यान फरमाओ, तवज्जो फरमाओ। अल्लाह के रसूल ने ऐलान कीता है, रहमतुल लिल आलमीन ने ऐलान कीता है, अपने शरीके दे सामने, अपने लंगोटियां दे सामने, अपने बचपन दे साथियां दे सामने अल्लाह दे महबूब ने फरमाया, ओ मक्के वालियो, मैं 40 साल जो तुहाडे नाल गुजारे ने, 40 साल तुहाडे विच गुजारे ने। मेरा बचपन भी इत्थे गुजरिया, मुंडिया खुंडिया वाली जिंदगी भी तुहाडे विच गुजरी। एक गल्लां तां करना, इहो जे हालात अंदर, इहो जी जिंदगी अंदर कई बंदे कोलों पुठे सीधे काम हो जाते ने, कई बंदे कोलों गलतियां हो जांदियां ने। अल्लाह दे महबूब फरमांदे ने, मैं 40 साल तुहाडे अंदर गुजारे ने। हल वजदतुमूनी सादिकन औ कादिबा। मक्के वाले 40 साल तुहाडे अंदर गुजारे ने। दसो 40 सालां दे अंदर कदी किसे नाल बद जुबानी कीती होवे, कदी किसे नाल बद अहदी कीती होवे, कदी किसे नाल वादा खिलाफी कीती होवे। ओ 40 सालां दे अंदर कदी किसे दी इज्जत वल्ले वेखिया होवे, कदी गलत बयानी कीती होवे, कदी किसे दी अमानत जो खयानत कीती होवे, कदी मेरे कोलों कोई उच्ची नीवी होई होवे। 40 साल जो तुहाडे अंदर गुजारे ने। दसो 40 सालां दा किरदार पेश कीता, 40 सालां दा तवील अर्जा अपनी जात नूं पेश कीता है। अजे दावत नहीं दिती, अजे अपना पैगाम नहीं दिता, अजे मेरे अजीज दोस्त बुजुर्गो जेड़ा मकसद जो पेश नहीं कीता, अपनी जात पेश कीती है। दसो 40 साल दे तवील अरसे अंदर कोई कमी कमजोरी, कोई किसी पासों कोताही वेखी होवे, सदके जावा कुर्बान जावा। अबू जाला भी बोलिया, अबू लाबा भी बोलिया, उतबा भी बोलिया, शैबा भी बोलिया, ओ बड़े बड़े काफर दे मुशरिक बोले। सारे ने भैया को जुबान हो के ऐलान किया, कालू मा जर्रबना अलैका इल्ला सिद्क़ा। तुम ही ते
मुसलमान बनया फिरना है, नाले तस्बीहां फेरना है, मत्थे ते मराब पाया है, नमाजा पढ़ पढ़ के तजदा पढ़ पढ़ के गोटे गिड्डे गिड्डे कसा लेने, लेकिन तेरी जमानत देने वास्ते तेरा भरा भी तैयार ने, तेरी गवाही देने वास्ते वो तेरे जम्मन वाले भी तैयार ने, और तेरी शहादत देने वास्ते तेरी मस्जिद दा इमाम ते खतीब तैयार ने। वेख मेरे महबूब दा किरदार वे, अबू जाल गवाही पिया देंदा है, अबू लाभ मन्नी बैठा है, अबू तालब मन्नी बैठा है, उतबा ते शैबा मन्नी बैठा है। कालू मा जर्रबना अलैका इल्ला सिद्का, मैं क्यों ना अकीद तो मुहब्बत फुल बखेरा। वेख सीरत मेरे महबूब दी, वेख किरदार मेरे महबूब दा, और वेख पाकीज़ा जिंदगी मेरे महबूब दी सल्लल्लाहु अलैहि वसल्लम। जे मैं सारी रात ये गल करदा रहा, नबी पाक दियां जुल्फां बड़ियां सोहणियां ने, नबी पाक दियां अखां बड़ियां सोहणियां ने, नबी पाक दा रुखे ज़ैबा बड़ा कीमती है, रुखवे अनवर बड़ा चमकीला बड़ा खूबसूरत है। और जे मैं पैगंबर दे हुस्नो जमाल दी गल करदा रहा, अल्लाह अकबर कबीरा, हुस्न ते अबू जाल भी मन्निया है, हुस्न ते अबू लाहब भी मन्निया है। नहीं मन्नी ते नबी दी सीरत नहीं मन्नी, नहीं मन्निया ते नबी दी दावत नहीं मन्नी, नहीं मन्निया ते नबी दा पैगाम नहीं मन्निया। आ वेख लो पैगंबर दी जात दी हद तक, जिथों तक पैगंबर दी जात दा ताल्लुक है, जात नू अबू जाल भी मन्नी बैठा है। जिथों तक मेरे नबी दी बात दा ताल्लुक है, अबू जाल भी इनकार कर दिता, अबू लाहब भी इनकार कर दिता, अबू तालब भी इनकार कर दिता, सारे काफरां ने इनकार किया है। अल्लाह अकबर कबीरा। इस बात मेरे अजीजों ते दोस्तों मैं भाइयों नू इशारा करना चाहना वा, नबी पाक दी जात नू भी मन्नो ते सोने मदीने वाले दी बात नू भी मन्नो, आका दी सुन्नतां नू सीने लाओ, नबी पाक दी हदीसां नू दिल विच जगा दिओ, आका दी अकीदत तो मुहब्बत दा इजहार भी करो, प्रचार भी करो। रब जो करदे पए ने, लक़द जाकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। सारी रात लगा रवा, मैं मुक जावांगा, मैं थक जावांगा, अल्लाह दी कसमे मेरे नबी दियां गल्लां नहीं मुकन गियां। अब बोलते नहीं नबी पाक दियां गल्लां मुक सकदियां नहीं, मुक सकदियां। इस वास्ते मेरी अकीदत मेरा इजहार ते दुआ करने आ। वाशाना बदर मुनीर दिया, वाशाना बदर मुनीर दिया, तोहाया शीन बशीरा खां, शाहिद के बदर मुनीरा खां, उनु पीर जगां दा पीरा खां, वाह बरकत रब कबीर दिया, वाशाना बदर मुनीर दिया, वाशाना बदर मुनीर दिया। हीरा मोती लाल नगीनाए, ओ जिंदा साफ बलौरी सीनाए। हीरा मोती, हीरा मोती, हीरा मोती लाल नगीनाए, ओ जिंदा सोना शहर मदीना है, अलम नशरा सोना सीना है, सुन नाता सोने पीर दिया। एक मर्तबा गज के कह दो सुभान अल्लाह।
واشانا بدر منیر دیاں واشانا بدر منیر دیاں گل سنو تے تڑپ جایا جے تڑپ جایا جے حدیث پاک دا ترجمہ ایویں جوڑ نہیں جوڑے حدیث پاک دا ترجمہ سنیو لب لگیا پیڑا مکیاں نے جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے لب لگیا لب لگیا لب لگیا پیڑا مکیاں نے جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے پر گئیاں مشکاں سکیاں نے پر گئیاں مشکاں سکیاں نے بھکا جان دیا مکلش کیر دیا واشانا بدر منیر دیا واشانا بدر منیر دیا رب ساڈے تے کرم کما چھڈیا سانو سوہنے دا امتی بنا چھڈیا سچا مرشد مدنی عطا چھڈیا انو شرمانے دامن گیر دیا واشانا بدر منیر دیا واشانا بدر منیر دیا گل جتھے مکنیے گل جتھے مکنیے گل جتھے مکنیے 100 ہتھ رسا دے سرے دے گن اے کوئی شعر یاد کر لو اے دا معنی مفہوم یاد کر لو لو آخری جملہ بڑی محبت دے نال او جن کر لی آج اطاعتو دی ہو جانیے کل نجاتو دی گل تا مک گئی دوستو گل تا مک گئی او جن کر لی اج اطاعتو دی تیرا لباس پیغمبر دی تعلیم دے مطابق تیری وضاقتہ تے تیری حجامت پیغمبر دی سنت دے مطابق او تیریاں غمیاں تے خوشیاں پیغمبر دی تعلیم دے مطابق تیریاں نمازاں تے روزے پیغمبر دی تعلیم دے مطابق بن گئے انشاءاللہ کم بن گیا او جن کر لی آج اطاعتو دی ہو جانیے کل نجاتو دی لکھ پڑھ عزیزی ناتو دی آسا جانیاں پوج بشیر دیا واشانا بدر منیر دیا میرے دوستان دا حکم میرے دوستان دا حکم دے آرڈر میرے دوستان دی فرمائے قرآن دی عید پڑھ کے او دا ترجمہ تے معنی کر کے دعا کرن لگیا وا لو سن لو میرے دوستان دی فرمائے تے دوستان دا حکم کیے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير قرآن دی ہے ہن اے دا ترجمہ سن لو بخاری مسلم دی لمبی حدیث دا ترجمہ اللہ والوں جبریل نو حکم ہویا اسے وقت زمین دی طرف تھا جا اللہ والوں جبریل نو حکم ہویا اسے وقت زمین دی طرف تھا جا آکی جا کہ میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا نالے ستاں اسمانہ دی سیر کر جا اپنی دس دسا جا ساڑی سن سنا جا چھتی جا جبریل نہ دیر لاوی لے کے میرے محبوب نو انج آ جا چھتی جا جبریل نہ دیر لاوی
لیکن میرے محبوب نو انج آ جا اے جبریل تو جاننا ہے کڑیاں سخت ہوندیاں انتظار دیا دل دے باہر اندر ٹھاٹھا ماری اٹھیاں اج الفتا اس دلدار دیا اج جبریل نے ویکھے آ وچ حجرے حضور آرام فرما رہے نے اکھی نیند وچ جاگدا دل ہے پر تار دل دی دور پہنچا رہے نے پیرا ول کھولو جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے ادب نال اٹھا کے عرض کیتی تانوں باری تعالی بلا رہے نے ادب نال اٹھا کے عرض کیتی تانوں باری تعالی بلا رہے نے وچ دربار خدا دے ہو رہیاں انتظاریاں آپ سرکار دیاں نوری ملک پہ تک دے راہ تیرا پورا طالب کھڑیاں دیدار دیاں وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا حکم بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جا باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے میں صدقے تے قربان جاوا مل کے سارے نوریاں نے کیا اشکے شانہ وے کے میری سرکار دیاں آج دی رات اندر منیاں جانیاں نے گلہ ساریاں سب دلدار دیاں آسمان والے نے فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ نیت دیر تو سی صد کے خوش کرنا میں تے دسی ہے کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر ہی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دا اتے سوال کوئی نہیں دوجا میرے خزانے اج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے میری رحمتاں دا جو منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں ہر وقت میریاں رحمتاں دا جو منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں جو منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں جو منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں ہن مینوں دسو میرے ویرو تے بھراؤ تے دوستو میں کیڑے کیڑے اپنے عزیز اور کیڑے کیڑے بھائی تے کیڑے کیڑے دوست تے کیڑے کیڑے سجن تے بیلی دی فرمائش پوری کرا آ بھائی تنویر احمد صاحب انہاں نے کھڑے ہو کے ایک ہور گل سنا دیتی ہے ایک ہور مشورہ دے دیتا ہے ایک ہور فرمائش کر دیتی ہے سنا دی کہ دعا کر دیئے لیکن تہاڈا دھیان بدانے والے تانوں کی سنائیے بھئی اور کیوں بھی بوندی والا تہاڈا دھیان ہے یا اللہ جننے آئے نے سارے دے نصیباں چ کریں یا اللہ جننے آئے نے گنہگار بڑے نے سیاہکار تے خطاکار بڑے نے اللہ تیرے محبوب دی محبت لے کے غیرات تک بیٹھے نے یا اللہ سب دے گناہ معاف کر دے یا اللہ جی کوئی بے اولاد آیا ہے اپنی رحمت نہ نورینہ اولاد عطا کر دے یا اللہ جے کوئی پتر والے منہ ترسدا ہے یا اللہ مٹھی مراد پوری کر دے یا اللہ جے کوئی قرضے تھلے دبیا ہے لوکاں دے قرضے دینے نے یا اللہ مقروض ہے قرضے ادا کرن دیاں آسانیاں پیدا کر دے اونچی کہہ دیو میرے بھائی دا حکم ہے میرے بھائی دی فرمائش ہے لے بھی آخری بات ہے ہن کوئی دوجا بندہ کھڑا ہو کے میرے کان وچ پھوک نہ مارے تے پھر اسی دعا کرن لگے ہم کہ لوڑ تینوں بندے جے سکھ چین دی کریا کر خدمت والدین دی کوئی لوڑ تینوں بندے جے سکھ چین دی کریا کر خدمت والدین دی کار والدین دے آرام دا خیال جنہ تینوں پالے مشقتاں دے نال او دتا ہے پیار نالے کیتی ہے سنبھال جاج تینوں دسی جنہ رہن بین دی او لوڑ تینوں بندے آج سوکھ چین دی
کریا کر خدمت والدین دی او سوچ جدوں ہاتھ نہیں ہلان جوگا سے منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سے اوے منگن دا ول تے نہ کھان جوگا سے لوڑ تینوں ماں دے سہارے لین دی اوے لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او تیرے لئی ماں تکلیف سہندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی اوے تینوں پاوے سکے آپ گلے پیندی رہی گھڑی اونوں ملے نہ سکون لین دی اوے لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی سن لک دیندا اے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے ماپے نہیں راضی تے ناراض رب جے طلب رکھ رب دی رضا لین دی اوے لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی والدین نال جڑے رسے رہن گے سکھ چین انہاں کولوں خوش رہن گے وچ او جہنماں دے جسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او پہلو کچھ ہور خون ہور ہو گیو اٹھ کے تو اج پیراں تے کھلو گیو ہن بھجے نشے کھیڈا کھیڈے وڈا ہو گیو لوڑ تینوں مک گی سہارے لین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی والدین اگے نظر جھکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو او جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی او لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی ماپی ناراض تے منا لے دوستا جفیاں پیار نال پا لے دوستا او ماپی ناراض تے منا لے دوستا جفیاں پیار نال پا لے دوستا او جنتاں چ کوٹھیاں بنا لے دوستا تھائی او دوستا ہمیشہ رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی جو بیان کیتا ہے اللہ اپنی رضا واسطے قبول فرمائے اور جو سنیا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے اج دے سارے پروگرام نو ریکارڈ کیتا ہے بھائی ساجد محمود صاحب جو کہ 5 ون آر تو تشریف لیا نے وڈی نہروں پار رنالا خورد وڈی نہروں پار 5 ون آر تو تشریف لیا نے بھائی ساجد صاحب اج دے سارے پروگرام دیا سیڑیاں تو انہوں کو مل جان گیا دوست رابطہ کر لیا جے اللہ پاک جو بیان کیتا قبول فرمائے جو سنیا سانو ساریاں نو انہاں گلاں تے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین دعا کرا دیئے بیماراں واسطے دعا کرنی ہے فوت شدگان واسطے دعا کرنی ہے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وسلم علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا اللہ دی رات دا وقت ہے تیرے دین دے پروانے یا اللہ تیرے گھر وچ تشریف فرما نے یا اللہ سارے حاضرین دی حاضری قبول فرما یا اللہ جتنے بھی نیک لوگ اس نیک پروگرام دے اندر شریک ہوئے نے یا اللہ سب دیاں نیک مرادہ پوریاں فرما یا اللہ ساڈے بیماراں نو صحت عطا فرما کسے دے والدین بیمار نے کسے دی اولاد بیمار ہے اللہ ساڈے بیماراں نو تندرستی عطا فرما اللہ ساڈے فوت شدگان نو اپنی رحمت اور بخشش نصیب فرما یا اللہ جنی دیر تک زندہ رکھی اسلام تے موت آوے ایمان تے آخری وقت کلمہ نصیب فرما یا اللہ آخری وقت ایمان اور کلمہ نصیب فرما یا اللہ آج دے اس پروگرام اندر جتنے بھی علماء نے بیان کیتا ہے یا اللہ سب دا بیان کرنا قبول فرما یا اللہ جتنے حاضرین نے شرکت کیتی ہے سب دی حاضری قبول فرما آج دے جلسے دے اندر تعاون کرنے والے معاملین حضرات منتظمین اللہ میرے بھائیاں دا 1-1 روپیہ خرچ کیتا قبول فرما بھائی اللہ وسایا صاحب بھائی محمد شفیق صاحب دیگر احباب قاری محمد وسیم صاحب اور اس مسجد امام اور خطیب جنہاں نے
کھلے ظرف دا اظہار کیتا ہے، سانو اللہ دے دین دیاں باتاں سنان دا موقع دیتا ہے۔ اللہ پاک سب دی نیکی قبول فرما، یا اللہ سب دی حاضری قبول فرما، اس مسجد انتظامیہ اور اس مسجد نمازی یا اللہ جنہاں نے وسط قلبی دے اظہار کیتا ہے، یا اللہ سب دی نیکی قبول فرما، یا اللہ جننے ساتھی آئے نے سب نو معاف کر دے، یا اللہ جننے ساتھی آئے نے سب نو بخش دے، تیری رحمت دے پکھیاں تیرے فضل دے تسیاں اپنا فضل تے کرم عطا فرما، ساڈیاں دینی دنیاوی پریشانیاں دور فرما، مشکلاں آسان فرما، نیک حاجتاں ضرورتاں پوریاں فرما، یا اللہ زندگی اندر کعبے دا حج عمرہ نصیب فرما، مسجد نبوی دی نمازاں نصیب فرما، مکہ مدینے دی حاضری روضہ رسول دی زیارتاں نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔ میری ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں